بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الله، ابھی ساڈی خوش قسمتی او پچھو ایک صوفی سر دے پگڑی سٹی بیٹھا ہے، اسے نو جگایو اے ایو اتھے گھروں بخشی کے آ وڑیا اتھے جلسہ سنن. ہاں شاباش، ہن سر تو لا چھوڑے سی خورک چا خورک چا سر نو تھوڑا جی. اے خوش قسمتی ہے مسلمانا دی جو یہودیاں نے ایک واری یہ بکواس کیتا، دشمنان نے محمد رسول اللہ نے ایک دفعہ آکھنا شروع کر دیتا تارا کا شیطانو. اگے آدھا حاج میں نبی ہاں اللہ دا رسول ہاں، یارو ایڈو چھا دہڑے مغموم ودے. چلدا ہے تنی مانیاں اکھیں تلے کر کے ٹر دے، معلوم ہوندا ہے اوہی چھوڑ گیا اس جیندا نا گیا تھا ہوندا جو مینوں اس نبوت دا تاج دے کے اٹھایا ہے. صرف دو دہاڑے وہی بند ہوئی تے ظالماں نوں بکواس کرن دا موقع مل گیا. اللہ پاک کولوں اے برداشت نہیں ہویا، اللہ رب العزت نے پوری سورت نازل کر کے تسلیاں دتیاں، جم جم جیوے او محمد رسول اللہ مخالفاں دی گل تے اعتبار نہ پیا کریں، تیریاں میریاں محبت دیاں لڑیاں کدائیں ترٹ نہیں سکدیاں. اللہ اللہ، مٹھ پتھا ہے انہاں ظالماں نے اعتراض کیتا ہے جو یارو وڈے غم نال وڈے فکر نال وڈے اندھو نال وقت گزریندا پیا ہے. دو دن تے دو راتیں ہو گئیں، کوئی ایدے نال گل نہیں کریندا، کوئی کھاون یاد نہیں، کوئی پیون یاد نہیں. معلوم ہوندا ہے جڑا اگے کوڑ دا پلال تیار کر کے آدھا جو میں نبی ہاں، جڑا اگے اس نو آ کے دسیندا ہوندا اوہ وی ایدے کولوں نس گیا. اللہ پاک نے سورت نازل کر کے تے کائنات نو سمجھایا ہے کہ ظالماں نے نشانہ اتھے چوٹیا ہے جتھے نشانہ سیدھا میں اللہ دی سنگت تے ون لگا ہے. وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. اس ضرورت محمدی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. اے فضیلت محمدی، سمجھ آتی بھائی؟ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِدًا فَأَغْنَى. اے آگئی حقیقت محمدی، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. اے آگئی رسالت محمدی، اتنی چیز آ گئی ہیں چار، سارے دے سارے قرآن پاک دیانت نال امانت نال علم دے نال
جے کوئی اپنے فکر تے سوچ تے غور تے ایمان نظری دے نال چاوے کے تا پورے قرآن پاک دے اندر انہ چوں مضمون دے اتے اللہ پاک بحث پیا کریندا ہے یا رسالت دا اتے مقالے یا فضیلت رسول دا ذکرے یا نال نال حقیقت رسول دا ذکرے تے یا پھر اللہ دے پاک پیغمبر دی ضرورت دا ذکر اللہ پاک نے کیتا ہے پورے قرآن پاک پوری شریعت پورا مذہب پورا ملت تے پورے دین دا خلاصہ تے نچوڑ جے بد وی نکلدا ہے تے ایو مننا پوندا ہے کہ محمد رسول اللہ سمجھ آتی پئی ہے کچھ توجہ کریا جڑے ویلے ظالماں نے آکھیا کہ تارا کا شیطان ہو اے نبی کوئی نہیں تے جے کائی تھوڑی گھڑی تند اڑ وی گئی آئی اس دی تا ہن تا سارا کچھ ونجاپ گیا اس مغموم پھردا ہے اللہ پاک نے اپنے پاک پیغمبر محمد رسول اللہ نو تسلی وی دتی اے تے نال ضرورت وی دسی اے جو جہی ضرورت دے پیچھے میں تینوں اٹھایا ہائی میرا پیغمبر سارا جگ تا تباہ تھی سکدا ہے پر تیریاں میریاں سنگتاں نہیں ٹٹ سکدی وضحا واللیل اذا سجا توجہ ہے نا او صوفی میری طرف دیکھ وضحا اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے دہ ابھردا ہے تے ول اچیرا آندا ہے سوے پہر تے دہ آندا ہے چاشت دا ٹائم ہوندا ہے مینو اس ویلے دی قسم ای اللہ ایڈا پیار تے ہے خدا تے محمد پاک دا جو اللہ قسمہ چاہ کے منوائیں وضحا مینو صبح سویرے سورج دے نکل دے ٹائم دی قسم ای چاشت دے وقت دی قسم ای دہ بجے دے ٹائم دی قسم ای ناشتے کرن دے ویلے دی قسم ای میرا پیغمبر واللیل اذا سجا تے مینو رات دی قسم ای جڑی رات گھک مک اندھیرا کر کے ہر شے نو اپنے تلے لکائی کھلی ہوندی انہ دو دن دی وی قسم ای رات دی وی قسم ای کیا مطلب اے میرا پاک پیغمبر صبح سویرے دن ڈٹھا کر رات نو رات وچ غور تے فکر کیتا کر جویں اگے دن چڑھدا ہے اونے طرح چڑھدا رہندا ہے جویں اگے رات آندی رہندی ہے اونے طرح رات پئی آندی ہے نہ دن دے چڑھن چ فرق آیا ہے نہ رات دے آون چ فرق آیا ہے نہ دن دی روشنی چ فرق آیا ہے نہ رات دی اندھیری چ فرق آیا ہے جے کرے دوہیں چیزاں اونے طرح پیاں آندیاں تا یقین کر لے ما ودا کا رب کا وما کلا جے دن تے رات اونے طرح پیاں دن تا یقین کر جو تیرے میرے تعلقات دے اندر کوئی فتور وی پیدا نہیں ہویا کیوں جے میں تینوں چھڈ دے دوں تے تیرے کولوں ناراض ہو ویندوں تا نہ دن رہندا تے نہ رات رہندی نہ میاں تکویر رہندی نہ تصویر رہندی نہ دنیا رہندی نہ مقام رہندا نہ منصب رہندا نہ اندھیرا رہندا نہ اجالا رہندا نہ سورج رہندا نہ چند رہندا ساری دی ساری کائنات وچ جدا مقصد وی تیرے وجود کولوں اللہ پاک دی عبادت دا مقصد آئی جدا تیرے نال رسو
तेरे बगैर कायनात ठांदी भी कोई इजा सजा जे तेरी पहचान होवे जे तेरे नाल भी मैं रुस वन्या हा ता पहचान करन वालियां नू वत मैं के करना हा जे तुड़ी मुहम्मद रसूल अल्लाह दुनिया ते ना आवे ओ तुड़ी ता पहचान कैनू नहीं होंदी ते जे पहचान पैगंबर दी ना होवे तां अपने मालक दी इबादत भी किसे कोलू नहीं हो सकदी जदा जर्रा जर्रा कायनात दा मैं अपनी इबादत वास्ते पैदा कीता है ते ओदा ज़रिया पहचान तेरी बनाई है जदा तेरे नाल रुस वन्या तवल सारी कायनात नू भन के कुर कुछ कर देवां जर्रा भी बाकी ना रहे ते जे दिन उंजे आंदा पिया है रात उंजे आंदी पई है ते यकीन रख जे तेरे सिर नू खैर ते देह रात नू ही खैर तेरे मेरे ताल्लुकात जे करना नू खैरे कायनात भी बसती है ते आबाद है ए कायनात ता तां तबाह ते बर्बाद थी वे जेले या तू ते मैं आपस दे अंदर टुट वंजे रिश्ता ताल्लुक रिसालत ते मुरसल वाला खत्म कर देवा ते फिर या तू दुनिया तो इथों टुर वंजे ते टुरन दे बाद फिर तेरी सियाण करन वाला एक इंसान ही बाकी न रहे तां ते कायनात तबाह हो सकदी है वरना जे तेरे मेरे ताल्लुकात ही बाकी हो हर शाय उन्हें आबाद रासी हूं मतलब है तेरी जरूरत है कि तू अगर ना होवे तो कायनात नहीं रह सकती तेरे मेरे ताल्लुकात हैं तो सारी कायनात भी आबाद है इस जवान वज़ुहा वल्लैल इज़ा सजा ए मेरे पाक पैगंबर चेहरे तेरे दी मैनू कसम वल्लैल इज़ा सजा ते तेरे सिर मुकद्दस दियां कालियां जुल्फां दी कसम जड़ियां कुंडल मार के अंधेरी रात तरौंदियां तेरे सूरज तू ज्यादा चमकीले चेहरे दी कसम रात अंधेरी नालों ज्यादे वाल जुल्फां वाले तेरियां कालियां दी कसम अल्लाह चेहरा मुहम्मद रसूलुल्लाह नु निस्बत सूरज नाल दित्ती ते मुहम्मद रसूलुल्लाह दी ज़ुल्फ़े काली नु निस्बत अंधेरी रात नाल दित्ती है रात भी अपने परदे दे तले बहुत सारे हुसीना नु लुका लैंदी है मुहम्मद करीम दे सिर दियां ज़ुल्फ़ां भी अपने कुंडल वार हुस्न दे बाजार नाल सारे हसीना नु मात कर दिंदी है सूरज दी रोशनी जड़े वेले आंदी है सारी कायनात दे दीवे बुझा देंदी है सारे गैस खत्म कर देंदी है मुहम्मद दे चेहरे दे हुस्न दा सूरज जड़े ले बल पवे उथे यूसुफ होरां दे वी चेते फुल वेंदे रहंदे ने वज़ुहा वल्लैल उखी रहे आते ना ज़ुल्फां दी कलतण रहे वन्ने क्यों जे मैं किसी नाल नाराज हो वन्या तो उदा हुस्न बोलो सुनप उसका सुनप हा उसका अल्लाह मा वद्दा कर रब्बो का वमा करो ख्याल कर मेरा पैगंबर तेरे होंदे ही एक नाल नाराज होया हम तेरे होंदे हां कई दे नाल ओ जिंदा जनाजा आप पे पढ़दा हां हजरत उमर तेनु आधा ही रहा या रसूल अल्लाह तो मुनाफिक नहीं अब्दुल्ला इब्न उबाई इब्न सलूल ते तुसा फरमाया यार हुण तां मर गया है खुद जो मर जाए उसे फिर क्या निशाना तीर का हुण तां मर ते जनाब अगू मैयत पई है उस अब्दुल्ला इब्न उबाई इब्न सलूल दी हजरत उमर दामन पल्ला पकड़ के तुहाडा आख्या हा कैफ तुसल्ली सलातल जनाजत अलल मुनाफिक या रसूल अल्लाह या रसूल अल्लाह मुनाफिक दा जनाजे पढ़न दी इजाजत सानू तो फरमाया है जो आयत नाजिल होई है इन्नल मुनाफिकीन फिद्दरकिल असफल मिनन्नार
ਇਹ ਤਲਵੇ ਖਾਈ ਜਹੰਮ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੰਜ ਕੇ ਸੱਟਿਆ ਹੋਈ ਸੀ ਤੇ ਆਪ ਤਿਆਰ ਹੋਏ ਖਲੋਤੇ ਹੋ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਦੁਆ ਮੰਗਣ ਵਾਸਤੇ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਹਾ ਚੁੱਪ ਕਰ ਚੁੱਪ ਕਰ। ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਪਾਕ ਚੁੱਪ ਕੀਤੀ ਖਲਾ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਔਖਾ ਪਿਆ ਹੁੰਦਾ। ਚੁੱਪ, ਹਰ ਸ਼ੈ ਸਮ ਗਈ, ਹਰ ਸ਼ੈ ਤੇ ਸਖਤਾ ਤਾਰੀ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੱਲੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਰੋਂਦਾ ਰਿਹਾ, ਆਪਣੇ ਖੁਦਾ ਨੂੰ ਆਧਾਰਿਆ, ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਜੇ ਇਹ ਕੋਈ ਹੱਦ ਬੰਨਾ ਨਾ ਖੱਤੇ ਤਾਂ ਇਹ ਸੁੱਕੀ ਨਾਲ ਫਿੰਨੀ ਸਾਰੀ ਰਗੜੀਂਦੀ ਏ। ਤੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਹੁਣ ਅੱਗੂ ਕੌਣ ਆ ਕੇ ਡੱਕੇ? ਚੂੰ ਚਿਰਾਂ ਕਰਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਸਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ। ਇੱਥੇ ਤਾਂ ਮੂਸਾ ਪੈਗੰਬਰ ਹੋਵੇ ਤਾਂ ਸਿਰ ਸੱਟ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿੱਛੋਂ ਟੁੱਟਦੀ। ਅਸਾਂ ਕੌਣ ਹੈ ਜੋ ਅੱਗੂ ਚੂੰ ਚਿਰਾਂ ਕਰਾਂ? ਜੇ ਆਪ ਕੋਈ ਨਾ ਅੱਗੂ ਆ ਕੇ ਡੱਕੀ ਦੇਵੇ ਤਾਂ ਸਾਥੋਂ ਤਾਂ ਚਲੀਂਦੀ ਕਾਈ ਹੈ ਨਹੀਂ। ਨਬੀ ਪਾਕ ਆ ਗਿਆ, ਚੁੱਪ ਕਰ ਤੇ ਖਲੋ ਤੂੰ। ਉਹ ਆਖੇ ਯਾ ਰਸੂਲਾ ਥੋੜੀ ਜੀ ਸਮਝਾਇਓ ਤਾਂ ਸਹੀ। ਓਏ ਹਾਂ ਹਾਂ ਸਮਝ ਆਈ, ਚੁੱਪ ਕਰ। ਲਾਡ ਤੇ ਪਿਆਰ ਤੇ ਤਾਲੁਕ ਦਾ ਕਰਨ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਦਿਲ ਚ ਹਯਾ ਤੇ ਇੱਜ਼ਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦੀ ਇੱਕ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਰ ਦੂਈ ਵਾਰੀ ਗੱਲ। ਅੱਲਾਹ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਾਲੀ ਵਸਲਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ। ਅੱਲਾ ਪਾਕ ਤੋਂ ਫਰਮਾਇਆ, ਇਸਤਗਫਿਰ ਲਹੁਮ ਔਲਾ ਤਸਤਗਫਿਰ ਲਹੁਮ ان تستغفر لهم سبعین مرتا فلن یغفر اللہ لهم۔ اے میرا پیغمبر، ایک واری نہیں، دو واری نہیں، ترائے واری نہیں، ستر واری اس خنزیر واسطے چ دعا منگے تو میں تیری دعا کدائی قبول نہیں کرنی۔ لا تصل علی احد منهم مات ابدا ولا تقم على قبره۔ اے میرا پاک پیغمبر، اے نہیں او نہیں، انہاں دے خاندان چوں جڑا وی بندہ اپنی بات تے اڑیا ہویا ہے، جے کوئی بھی مر ونجے کدائی او دے حق وچ دعا منگن دا ارادہ نہ پیا کرے، میں قبول کوئی نہ کرے سائیں، اونج تے بھاویں جیندی قبر تے ہی کھڑے ہو کہ بندہ موت نوں یاد کر لوے اجازت، مگر اے تاں ایڈا پلیت اے کہ اے دی قبر تے کھڑے ہو کہ موت نو یاد کرن دی اجازت کہیں نہیں۔ ازا سجا، اے میرا پاک پیغمبر، اے گل وی تینو سمجھ آ ونجے، جو دہ تے رات چ وٹھی ہوندی اے، دہ ویندا اے تا وت رات گوا ویندی اے، اے اینے طرح وہی جڑی اونوں دہ چ سمجھ تے جڑی دو دیاڑے بند ہو گئی اینوں رات چ سمجھ۔ جویں رات آ ونجے تا وت گو دہ دی انتظار لگ ویندی اے، اینے انتظار رکھو میرا پیغمبر، جے تھوڑی جی دو دہاڑیاں واسطے میں رکاوٹ دی رات بنائیے تا گودے بھی ضرور آون والا ہی۔ وقت تو یہ سلسلہ شروع۔ اللہ پاک نے گر سمجھایا ہے، جے محمد رسول اللہ، اللہ پاک دے پاک پیغمبر تے خدا دے تعلقات نہ ہوئن، اللہ تے اللہ دے رسول دا پیار تے تعلق نہ ہوئے تا کائنات دا وجود بھی نہیں رہ سکدا۔ کائنات تا رہندی ہے جے اللہ دے پاک پیغمبر دتے اللہ پاک دیاں مہربانی دیاں بارشاں نتوں دیاں رہ جاوے۔ ضرورت محمد رسول اللہ، یہ کائنات دے اندر رسول انور صلی اللہ تعالی علیہ وسلم دنیا دتے بحیثیت نبی تے رسول دے تشریف فرما نہ ہوندے تا اے کائنات کدے نہیں ہو سکدی۔ کیوں؟ کائنات ساری نو پیدا کیتا ہے اس واسطے کہ سبق وحدت دا آوے، توحید دا سبق جڑا ہے او دا ذریعہ محمد رسول اللہ، ساری عبادت نو موقوف رکھیا ہے سنت محمد پاک تے، محمد دی سیان نہ ہوئے تا عبادت دا پتہ نہیں لگ سکدا، عبادت دا پتہ نہ لگے تا ساری کائنات ختم کر دیتی جاندی ہے۔ اللہ پاک تا ہی فرمایا، میرے پیغمبر، سارے جگ نالو تعلقات ٹوٹ سکتے ہیں پر تیرے تے میرے تعلقات یہ نہیں سارے۔ وہ گل نہیں جڑی سنتے رہتے، لو لا کا لما خلق تل، پہلو تلی تے وٹی نا این کر کے وٹ کے تے وقت متھے چلائی رسول پاک دے کیا کیا اللہ پاک فرمایا، اے میرے سونیا، لولا کا لما خلقت الافلاک، اے میرے سونے، جے توں نہ ہوندوں تے کائی شائے پیدا، انج نہیں، اللہ فرماندا انج نہیں،
اے میرا پیغمبر جے تیرے تے میری محبت تے تعلق نہ ہوندا تاں کائی شاہ